بسم اللہ الرحمن الرحیم۔ آج دا ولاگ جڑا تھوڑے سامنے پیش کریں پے ہیں کہ میرے پتریر عبد المجید کوکر دی شادی دا موقع نال چھوٹا بھائی ملک ممتاز ڈالے والا بیٹھے تے اندر نال مجید دے چھوٹے بھائی ہیں بلکہ وڈے بھائی سعید احمد اندر نال بھائی پتریر ممتاز صاحب بہت کھلتے پے ممتاز کھل کھل کے بڈھے پین اے اندر برا سعید احمد انہاں دی پہلے شادی تھی ہوئی ہے۔ اس تو بعد انہاں دے ہکو بھائی بلکہ دو بھائی دی شادی ہونے والی ہے، عبد الرشید تے محمد عارف۔ سامنے عبد المجید دا چاچا احمد نواز کھڑا ہے، اندر نال تھل دا روپ خدا کے سامنے ویڈیو بناتا پہ لائٹنگ دی بہت زیادہ زور و شور ہے۔ لائٹنگ دا زیادہ تر دا بھائی رشید الیکٹریشن دا کام کرندا پہ لائٹنگ بہت زیادہ کیتی اسی تے لائٹنگ دے بہت بڑا مزہ تھل دا روپ تصویر بسم اللہ الرحمن الرحیم۔ آج دا ولاگ جڑا تھوڑے سامنے پیش کریں پے ہیں